المرتضی شیر خدا کرم اللہ تعالی وجہہ الکریم، حضرت علی المرتضی شیر خدا کرم اللہ تعالی وجہہ الکریم آپ کے در میں سوال لے آیا۔ اب نبی علیہ السلام کے غلام سورہ طہر ہے، سورہ طہر کی یہ آیت خطبے کے اندر پڑھی کہ وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَى حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا، یہ اسی زمن کے اندر نازل ہوئی، آل بیت اطہار کی شان میں نازل ہوئی۔ حضرت علی المرتضی، حضرت سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا آپ بارگاہ مصطفیٰ میں گئے کہ یا رسول اللہ حسنین کریمین کو بخار ہے، طبیعت سنبھلتی نہیں ہے۔ نبی علیہ السلام نے فرمایا کہ روزے رکھو۔ اب روزہ ہے، پہلا دن ہے، حضرت علی المرتضی شیر خدا کرم اللہ تعالی وجہہ الکریم کے بچے ہمراہ ہیں، افطاری کا وقت ہے۔ جب افطار کا وقت ہوا، سائل نے دروازے پہ دستک دی تو آپ کی کنیز جو تھی، لونڈی جو تھی، اس نے دروازے کو کھولا، پوچھا کون ہے؟ کہا سائل۔ اب حضرت علی المرتضی نے فرمایا کہ سائل کیا کہتا ہے؟ کہا سائل کہتا ہے کہ وہ بھوکا بھی ہے اور مسکین بھی ہے، بھوکا بھی ہے مسکین بھی ہے۔ آپ نے فرمایا یہ کھانا اٹھاؤ، مسکین کو دے دو۔ اب دوسرا دن آیا، افطاری کا وقت ہے، پھر دروازے پہ دستک ہوئی، کہا اے آل رسول میں بھوکا بھی ہوں، یتیم بھی ہوں۔ فرمایا یہ سارے کا سارا کھانا اٹھاؤ، اسے دے دو۔ تیسرا دن آیا، افطاری کا وقت ہے، دروازے پہ پھر دستک ہوئی، کہا کون ہے؟ کہا بھوکا بھی ہوں، کہتی بھی ہوں، بھوکا بھی ہوں، کہتی بھی ہوں۔ اب رب کائنات نے کیسے شان بیان کی آل بیت اطہار کی؟ اسی ترتیب کے ساتھ آیہ مقدسہ کو نازل فرمایا کہ وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَى حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا، کہ اگر ان کے در دولت پہ بھوکا آ جائے اسے نوازتے ہیں، مسکین آ جائے اسے نوازتے ہیں، یتیم آ جائے اسے نوازتے ہیں، قیدی آ جائے اسے ہی نوازتے ہیں۔ اب سرکار علیہ السلام کے غلاموں تیسرا دن ہے، افطاری کا وقت ہے۔ اب 3 دن تک نبی کے گھرانے نے کھانا نہیں کھایا، روزہ رکھتے ہیں۔ افطار کا وقت آتا ہے اور افطاری کے وقت وہ سارے کا سارا کھانا فقیر کو دے دیتے ہیں۔ لیکن آج ہمارے پاس ہفتوں کا نہیں مہینوں کا راشن موجود ہوتا ہے، دروازے پہ آ کے فقیر دستک دیتا ہے، ہم دینا تو دور کی بات ہے، 4 گالیاں اس کو سنا کے اسے اپنے دروازے سے ٹھوکر مار کے بھگا دیتے ہیں۔ سیکھیے آل بیت اطہار سے، سرکار کے صحابہ سے، سب کچھ دے دیا۔ اب حضرت علی المرتضی نے حسنین کریمین کو ساتھ لیا، مسجد نبوی میں پہنچے، نماز ادا کی۔ نماز مغرب ادا کرنے کے بعد نبی علیہ السلام نے فرمایا علی جبریل آیا ہے، جبریل آیا ہے۔ عرض کی یا رسول اللہ کیا وجہ ہے؟ فرمایا رب کائنات کو تمہاری ادا بڑی پسند آئی ہے، بڑی پسند آئی ہے۔ عرض کی یا رسول اللہ کیا؟ سرکار نے فرمایا 3 دن ہو گئے، کبھی بھوکا مسکین آتا ہے، افطاری کا وقت ہوتا ہے کھانا دے دیتے ہو، کبھی بھوکا یتیم آتا ہے کھانا سارے کا سارا دے دیتے ہو، آج قیدی آیا تھا سارے کا سارا کھانا دے دیا۔ رب فرماتا ہے وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَى حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا، فرمایا رب کائنات کو تمہاری ادا پسند آ گئی۔ یہ ہے نبی علیہ السلام کا گھرانہ۔ اور کنز العمال کی حدیث سے بات ہے کہ سیدہ خاتون جنت کو بخار ہوا تو کبھی بھی آپ نے خواہش نہیں کی، تو کسی نے بتایا کہ انار کھلاؤ، انار کے اندر رب نے شفا رکھی ہے، یہ جنتی پھل ہے۔ اب حضرت علی المرتضی کے پاس اتنی رقم تھی جس کا بازار سے 1 انار آتا، 1 انار آتا، 5-10 کلو خریدنے والے بھی ہوتے ہیں، لیکن خدا کی قسم دل کا بادشاہ وہ ہوتا ہے کہ اپنی تھوڑی سی کمائی سے اپنے بیوی بچوں کے لیے چاہے 1 سیب ہی کیوں نہ لے جائے، رب کائنات کو اس کی ادا پسند آ جاتی ہے۔ اور سیاستہ کی حدیث سے بات ہے کہ اپنی اہل و عیال کو کھلانا بھی صدقہ ہے، اور بلکہ حدیث سے بات کے اندر یہ لفظ ہے اپنی بیوی کو کھلانا بھی صدقہ ہے۔ اس کے تحت محدثین کرام نے لکھا وہ چاہے لقمے کو توڑ کر بیوی کے منہ میں ڈالا جائے یا اس کے حلال کما کر کوئی چیز لا کر اپنی بیوی کو دی جائے، فرمایا رب کائنات نیک نیتی کا ثواب بھی دیتا ہے اور صدقے کا ثواب بھی دیتا ہے۔ اب بازار کے اندر گئے، انار خریدا، انار خرید کے پلٹنے لگے نا، سائل نے کہا علی بڑا جی چاہتا ہے انار کھانے، بڑا جی چاہتا ہے، بڑا جی چاہتا ہے۔ آپ نے یہ نہیں کہا
खातून जन्नत के लिए है। आपने फिल फौर वो अनार साहिल को दे दिया। अब साहिल को दे के घर में पहुंचे हैं और घर में जब पहुंचे हैं खाली हाथ हैं, सैयदा खातून जन्नत ने कहा अली किस काम के लिए गए थे, खाली आ गए। हज़रत अली अल-मुर्तज़ा शेर खुदा करमल्लाहु तआला वजहुल करीम आप कहते हैं कि फातिमा अनार खरीदा था, पलटने लगा ना, पलटने लगा, साहिल ने मांग लिया, साहिल को दे दिया। अब नबी की बेटी है, नबी की बेटी कहती है अली परेशान ना हो, मैं खाती मुझे खुशी कम होनी थी, आपने साहिल को दिया है मुझे खुशी ज्यादा हुई, मुझे खुशी ज्यादा हुई है। अभी ये बातें चल रही थी, दरवाजे पे दस्तक हुई। अब हजरत बिलाल दरवाजे पे हैं, हजरत बिलाल हैं। हजरत अली ने फरमाया बिलाल क्यों आए हो? फरमाया ये लो। अब क्या है? कहा अनार है। कहा कहां से आए? कहा सरकार इस्लाम ने भेजे, नबी की बारगाह से आए हैं। अब हजरत अली ने पकड़ कर रख नहीं लिए, पकड़ कर रखे नहीं है, लेकिन खुदा की कसम हजरत अली अल-मुर्तज़ा ने उन अनारों को थाल को पकड़ा, ऊपर से पर्दा हटाया, गिनना शुरू किया, 1 2 3 4। अब गिन रहे हैं, 9 पे आके गिनती रुक गई। हजरत अली ने फरमाया बिलाल ये ले जाओ, ये हमारे नहीं है, ये ले जाओ, ये हमारे नहीं है। लेकिन आज हमें एक की बजाय 2 भी मिल जाए ना तो हम कहते हैं बस ठीक है। नहीं, अब हजरत अली अल-मुर्तज़ा शेर खुदा करमल्लाहु तआला वजहुल करीम आप फरमाते हैं बिलाल सरकार का फरमान है, एक चीज सदका करो, रब 10 अता फरमाता है, कम अज कम 10, मैं 10 तो होने चाहिए। अब हजरत बिलाल ने एक और निकाला, उसी थाल में रख दिया, कहा अली मैं तो देखना चाहता था आपको पता चलता भी है या नहीं चलता। क्यों? नबी अलैहिस्सलातु वस्सलाम ने जो फरमाया क्या ना मदीनतुल इल्म व अली जुबाबुहा, मैं इल्म का शहर हूं, अली उस शहर का दरवाजा है। अब सरकार दो आलम सल्लल्लाहु अलैहि वसल्लम के गुलामों हजरत अली अल-मुर्तज़ा शेर खुदा करमल्लाहु तआला वजहुल करीम आपके कौर एक फकीर आया, फकीर ने आके, फकीर मुसलमान नहीं सी, गैर मुस्लिम सी, समसान नामी शख्स खुदा पुत्र सी, आके कहने लगा कि अली मैं कुछ मंगण वास्ते आया, कुछ लैंड वास्ते आया, कुछ लैंड वास्ते आया। हजरत अली की बारगाह दे विच पहुंचण तो पहला ना उन्हें एक बाबा मिल गया, उम्र सी ओदी 400 साल। कितनी उम्र? कितनी उम्र? सारे बोलो कितनी उम्र? 400 साल। ते अबू समसाम ने आकर कहा कि मैं कुछ मंगना चाहना, साहिल बन के आया। 400 साल का बाबा कहता है क्या अबू समसाम किसे होर दे कोलों ना मंग, ओ दरवाजे पे चला जा और सामने जेड़ा बाबा बैठा है ना ओदे कोलों जाके मांग। क्या कि मैं पहुंचा तो देखा कि हजरत अली अल-मुर्तज़ा चौंकड़ी मार के बैठे ने, सज्जे पट ते जौ दी रोटी, खब्बे पट ते आबे ज़मज़म। ते हजरत अली अल-मुर्तज़ा शेर खुदा करमल्लाहु तआला वजहुल करीम सहाबा किराम दी अखां दा तारा, सहाबा किराम दी अखां दा तारा मौला अली। हजरत अली अल-मुर्तज़ा शेर खुदा जौ दी रोटी दी बुरकी तोड़न, आपे ज़मज़म च टोकन ते मुंह दे अंदर रख लैन, ओ कहे कि जेदे कोल खान वास्ते सालन नहीं ए देगा की, क्या ए देगा? हजरत अली अल-मुर्तज़ा ने 3 बारी उन्हें कहा ए देगा जेदी कच्ची कुल्ली है, ए देगा जेड़ा जौ दी रोटी ज़मज़म दे विच पै के खा रहा, ए देगा जेदे कोल है ही कुछ नहीं। हजरत अली अल-मुर्तज़ा जलाल के अंदर आ गए, आप उठे ने और नाल ही हजरत इमाम हसन खड़े सी, उन्हें कहा कि ए देगा है ही कोल कुछ नहीं। अबू समसाम कहने लगा मैनू समझ नहीं आई, 400 साल का बाबा बोलिया क्या कि तेनू अली की समझ नहीं आई, मैं हसन को 7 साल तो देख रहा, मैनू इस बच्चे की समझ नहीं आई, इस बच्चे की समझ मैनू 7 साल तो नहीं आई, तू अली को समझ को फिरता है। हजरत अली अल-मुर्तज़ा ने बाजू पकड़े लेके निकल गए, मदीने तो बाहर निकल गए। वो हुण होर परेशान होया, उन्हें कहा कि पहला ते असीं शहर दे अंदर सी, कुछ उम्मीद भी सी कुछ मिलेगा, हुण शहर तो बाहर आ गए, वीराना ही वीराना है, रेतला इलाका है, ए देगा ना ही कुछ है, ना तबेला, ना
استبل اے دے گا. حضرت علی المرتضیٰ لے کے تم تر پئے. بابا اگے جا کے نا ریت کے ٹبے کے کول آپ کھڑے ہو گئے. آپ نے فرمایا دس میں دواں یا نبی دا پوترا دے دے, علی دے یا حسن دے. انہیں کیا کہ سانو تے ویرا نال غرض ہے, چاہے ککر تو توڑ دیو. سانو دے ویرا نال غرض ہے, چاہے بیری تو لا کے دیو, چاہے ککر تو لا کے دیو. آپ نے فرمایا حسن قریا تال یا حسن. ادھر حضرت امام حسن کو آپ نے فرمایا. حضرت امام حسن کوڑے ہوئے. حضرت علی المرتضیٰ نے کاندھ وچ کچھ کیا کہ آپ دور ہو کے کھڑے ہو گئے. حضرت امام حسن نے فرمایا تال یا ابا سمسان, اے ابو سمسان قرے ہو جا, نیڑے ہو جا. آپ نے وہ ریت کا جڑا ٹپا سی وہ تو ہاتھ پایا, پا کے ایک رسی نو کھچیا, رسی نو کھچ کے ابو سمسان کو پکڑا دیتا. آپ نے فرمایا پھڑ اینو کھچنا شروع کر دے. انہیں کھچیا, ترنا شروع کر دیتا. اور ناری سرکار نے صلی اللہ علیہ وسلم دے نواسے نے فرمایا ابو سمسان پیچھے مڑ کے نہ دیکھی, پیچھے مڑ کے نہ دیکھی. میں کہا ٹھیک ہے. رسی پھڑی تے ٹرنا شروع کر دیتا. تھوڑی دیر تو بعد ایک اونٹ دی آواز آئی, ایک ڈاچی دی آواز. تھوڑا جا تریا, قدم پٹیا دوسری, پھر قدم پٹیا پیچھو تیسری, چوتھی, پنجویں, چھویں, 70 ڈاچیاں ریتلی زمین دے اندروں حضرت امام حسن نے جو کٹ دیتیاں. اجے بس نہیں سی کیتی سیدنا دے بال نے, تے اس سمسان نے پیچھے مڑ کے دیکھیا. تے حضرت امام حسن کہنے لگے او جائے ابو سمسان, تو پیچھے مڑ کے نہ دیکھتا, تیرے سام مک جانے سی, ڈاچیاں نہیں سی مکنی. تیرے سام مک جانے سی, ڈاچیاں نہیں سی مکنیاں. تو پیچھے مڑ کے دیکھ لیا, ہن بس اینیاں ہی کافی نے جا لیا جا. اے نبی علیہ الصلوۃ والسلام دے گھرانے دی سخاوت. اور سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے غلاموں ناری حضرت علی المرتضیٰ شیر خدا کرم اللہ تعالی وجہہ الکریم کا دوسرا واقعہ. غلام کمبر نال ہے تے 100 اونٹ دی قطار ہے. تے سائر سامنے آیا, انہیں کسی نے کہا کہ میں ایتھے نواں آیا, مینوں نہیں پتا میں کدے کول منگنا, مینوں ساری عمر ہو گئی منگدیا ہویا. انہیں کہا کہ میں تینوں ایک ایسا در دساں گا, منگ اوتھوں لے, ساری عمر منگن دی ضرورت نہیں پے گی. کیا کہنے کولوں منگا, کیا او سامنے جڑا بابا آ رہے ہیں نا پیچھے اونٹاں دی قطار ہے, اے دے کولوں کچھ منگ لے, منگنا ہے تا. حضرت علی المرتضیٰ جدوں آ گئے نا نزدیک, سائل نے کہا کہ مینوں ایک روٹی چاہیے. بھوک لگی, کی چاہیے تھا؟ روٹی چاہیے. حضرت علی المرتضیٰ شیر خدا کرم اللہ تعالی وجہہ الکریم نے کمبر غلام کو کیا, میں کمبر کیا جی مولا علی. آپ نے فرمایا اس طرح کر کہ روٹی دے دے. کی دے دے؟ روٹی دے دے. عرض کیتی امام پاک روٹی تے ہے, روٹی کجاوے دے اندر ہے, روٹی ہے کجاوے دے اندر ہے. تے ساڈے در تے سائل آ جاوے نا, آٹا فریج جو ہوئے, آٹا جو ہوئے تو بھی تھوڑا جا کے آ جائیے, ہارڈ پارٹ بھی روٹی پئی ہوئے نا, اسی کہیں نا ہے نہیں, آٹا فریج پہ آنا تو دور دی گل ہے نا. حضرت علی المرتضیٰ شیر خدا آپ نے فرمایا پھر روٹی دی بجائے کجاوا دے دے. عرض کیتی سونیا کجاوا کلا نہیں ہے, سواری دے اوپر ہے. امام غزالی نے بھی انہوں نے لکھیا میں کجاوا نہ دے پھر سواری دے دے. کیا سونیا سواری کلی نہیں ہے, سواری قطار دے درمیان دے اندر ہے. آپ نے فرمایا ساری کی ساری قطار ہی دے دے. غلام کمبر نے مہار چھٹی تے دوڑ گیا, 3 دنوں تو بعد واپس آیا. حضرت علی نے فرمایا کمبر کدھر نس گیا سی؟ میں سونیا تھوڑی دریائے سخاوت جوش دے اندر سی, میں تاں کر کے دوڑ گیا کسے تسی اے بھی نہ کہہ دو کمبر جا تو بھی نال چلا جا, جا تو بھی نال چلا جا. اے ہے سخاوت حضرت علی المرتضیٰ شیر خدا کرم اللہ تعالی وجہہ الکریم دی. اور نبی علیہ الصلوۃ والسلام دے گھرانے دی یہ سخاوت ہے کہ اگر کسی نے کچھ منگیا ہے تے آپ نے انہاں نوں خالی ہاتھ نہیں بھیجیا, بلکہ انہاں نوں اینا رجا کے بھیجا ہے کہ تے بھی انہاں نوں کسی چیز دی منگن دی ضرورت نہیں پئی. ایک دن سائل آ گیا, آگے حضرت امام حسن دے دروازے تے دستک دیتی. حضرت علی المرتضیٰ دی عادت سی آپ سامنے چھاؤں دے اندر نہ بیٹھ کر دیتے سے. حضرت علی المرتضیٰ خشک ٹکڑے, ہن تے اسی ساڈے چ کوئی بھی نہیں کھاندا, خشک ٹکڑے جڑے نا پانی چ پھینک کے
انہوں جو رکھ دیتا جائے نرم ہو جاندے سی پھر انہوں کھاندے سی نرم کر کے وہ ٹکڑے جڑے خشک ہوئے اسے وہ کھا رہے سی حضرت امام حسن کے دروازے تے دستک ہوئی آپ نے دروازہ کھولیا تے جڑا آنے والا مہمان سی نا یہ اچھے کرا دی ریت ہوندی ہے مسئلہ بعد جو پوچھتے نے کھانا پہنا کھواندے آپ نے فرمایا ہاں کی کھائے گا اپنی مرضی نہ نہیں بنایا کی کھائے گا انہوں نے اس کی تسی جو بھی بنا دے اسی کھا لواں گے حضرت امام حسن نے باورچی کو کیا کہ سب تو اچھا کھانا بناؤ سب تو اچھا کھانا بنایا گیا مہمان کو پیش کیتا نا مہمان حضرت امام حسن کو کہنے لگا ہن پتہ لگے گا تسی کتنا جاگ دے بیٹھے ہو حضرت امام حسن کو کہنے لگا کہ اگر تھوڑی اجازت ہوے تے تھوڑا جیا سالن تے روٹی او تھوڑے بوئے دے سامنے بابا بیٹھا ہے انہوں لایا یا تھوڑے بوئے دے سامنے ایک بابا بیٹھا ہے خشک ٹکڑے کھا رہا ہے اگر اجازت ہوے تے تھوڑا جیا کھانا اس بابے نو دے آواں حضرت امام حسن مسکرائے او میں چلیا اے اسی بابے دا تے گھر ہے اے اسی بابے دا تے گھر ہے اسی بابے دا تے تو لنگر کھا رہے ہیں فرمایا وجہ کی ہے کہ آگے انہوں نے اپنے واسطے لذتاں نہیں رکھیاں بلکہ جڑا مہمان بن کے آندا ہے انہاں واسطے لذیذ کھانے نے انہوں نے اپنی روحانی تقویتاں نو برقرار رکھیا ہے جسمانی تقویتاں نو برقرار نہیں رکھیا اے نبی علیہ الصلوۃ والسلام دا گھرانہ اور سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے غلاموں نبی مکرم شفیع معظم سرور کائنات فخر موجودات احمد مصطفیٰ محمد مصطفیٰ دے قرآن دی صحابت کو اگر بیان کری جائے زندگیاں مک جان گیاں واقعات نہیں مکن گے اس کر کے آج نے سارے موضوع ایسی خاندان مصطفیٰ دی صحابتاں سرکار علیہ السلام دی ذات اقدس اور مولا علی پاک آپ دی زندگی میں کچھ صحابتاں پیش کیتا اگلے جمعے انشاءاللہ خاندان اہل بیت کی صحابتاں پارٹ 2 جڑا موضوع ہوئے گا اور آج بڑی خوشی ہوئی الحمدللہ کثیر تعداد دے نال سارے بزرگ سارے جوان 1 بجے دے نیڑے آ گئے سی 1 بجے دے نیڑے سرکار تو عالم صلی اللہ علیہ وسلم دے غلاموں مہمان نوازی دا عالم ہے کہ اگر مہمان نوازی دے اندر اسی عادتاں دیکھیاں ہوں حضرت آدم کو لے کے حضرت عیسیٰ نبی علیہ السلام تک چاہ کے دیکھ سکتے ہیں اور حضرت ابراہیم علیہ السلام کی ذات اقدس سے کی کہنے آپ کی سیرت کے اندر بات موجود ہے کہ آپ نے کلیاں کتے کھانا کھاتا ہی نہیں سی آپ جدو بھی کھانا کھان لگ دے سی آپ کسی نہ کسی نال اٹھا لیندے سی وہ کہتے سی نال بیٹھے گا اس کر کے اگر گھر دے اندر مہمان آ جائے تو متھے تے وٹ نہیں آنا چاہیے خوش ہونا چاہیے اور رب دی بارگاہ کے اندر شکر کرنا چاہیے مولا تیری رحمت آ گئی ہے متا بندہ بولے کہ ساڈے گھر تے کوئی آندا ہی نہیں اگر نہیں کوئی آندا نا خدا دی قسم پھر غور و فکر کریا کرو حضرت مقداد رضی اللہ تعالی عنہ آپ فرماندے کہ جدوں 61 سالی دا ویلا آندا سی نا کچھ نہیں سی ہوندا سانوں بھوک لگی ہوندی سی نا ساڈے گھراں وچ کچھ کھان واسطے نہیں سی نا ہوندا اسی شرعی مسئلہ پوچھن واسطے یا نبی دی بارگاہ دے اندر چلے جاندے سی یا سیدنا صدیق اکبر دی بارگاہ دے اندر کسی نہ کسی صحابی دی بارگاہ دے اندر چلے جاندے سی کہ 61 سالی دا موقع سی اسی سارے 2-3 جنے اکٹھے ہوئے حضرت صدیق اکبر دے کول کے مسئلہ پوچھیا انہوں نے صرف مسئلہ دسیا کیا کہ حالانکہ طریقہ ایسی پہلا کھانا کھلایا جاتا سی پھر مسئلہ کیا کہاں سالی دا دور سی 2-3 کو پوچھیا کھانا نہیں ملیا مسئلہ مل گیا کیا پھر اسی اکٹھے ہو کے بارگاہ مصطفیٰ دے اندر گئے سرکار نے فرمایا جاؤ 4 بکریاں کھڑیاں نے 3 دا تو تسی پی رہے ہو ایک دا میرے واسطے لے آؤ فرمایا 3 دن نبی علیہ السلام نے مہمان نوازی کی تھی اور فرمایا کہ پھر سرکار نے سانو ہی دعا دیتی اللہم اطعم من اطعمنی واسقی من سقانی فرمایا مولا جنہاں نے مینوں کھلایا تو انہاں نوں کھلا جنہاں نے مینوں پڑھایا تو انہاں نوں پڑھا حضرت مقداد کہندے میں دل وچ سوچیا میری بکریاں دے تھان تے پہلا ہی خشک ہے اے نہ ہوے میں بکری ذبح کر کے نبی دی بارگاہ دے اندر پیش کر دیاں دعا پھر لے لواں کیا میں جلدی نہیں گیا جا کے اپنی بکری لیندا بارگاہ مصطفیٰ دے اندر پیش کیتا نبی نے پھر ہاتھ اٹھا دیتے اللہم اطعم من اطعمنی واسقی من سقانی واجعلنی من المسلمین یعنی یہ دعا قیامت تک ہر اس بندے واسطے ہے جڑا دوسرے دی مہمان نوازی کرتا ہے آخر دے اندر حضرت علی المرتضیٰ دی شان دے اندر کچھ کرنا تے ساڈا ذوق سانوں پتہ چل جائے گا کہ اسی سرکار دی آل دے نال کتنا پیار کرتے ہیں اور یہ حدیث پاک دے ضمن دے اندر اسی پڑھا کے سرکار نے فرمایا جیڑا میں مولا ہودا
من کنتو مولا من کنتو مولا من کنتو مولا، میرے نبی نے بولا میں جس کا مولا ہے اس کا مولا ہے، پیر ہمارا ہے جان سے پیارا ہے، روشن دارا مرحب کو مارا خیبر کو اکھاڑا کعبے کو نکھارا، چاراں دے اندر پنجاں دے اندر باراں دے اندر ہے دین کو نکھارا، زہرا کا شوہر عائشہ کا بیٹا حسنین کا بابا، میرے کفن پہ لکھنا میرے کفن پہ لکھنا میری قبر پہ لکھنا ہے تیرا مولا ہے میرا مولا، توحید تدائی توحید سکھائی ہے، حق کا راہی آقا کا سپاہی، صدیق کا بھائی فاروق کا بھائی عثمان کا بھائی معاویہ کا بھائی ہے، قیمتی جوہر کعبے کا گوہر، کہے دنیا ساری ہے کفر پہ باری، ہے قرآن کا قاری ہے قرآن کا قاری، ہے باب علم کا جب لب کو کھولے پھر موتی رولے، ہر دل یہ بولے من کنتو مولا من کنتو مولا من کنتو مولا۔ حسنین کا بابا میری ہم کو خبر ہے وہ ایک بشر ہے، اللہ کا بندہ ہے، رب کا منگتا ہے، رب کا منگتا ہے، رب کا منگتا ہے، پیر ہمارا ہے جان سے پیارا، دم مست کلندر دم مست کلندر، میرے دل کے اندر میرے دل کے اندر میرے دل کے اندر ہے ورد ہمارا، خود اپنی آپ دیکھ لو پہچان علی ہے، مرحب سے پوچھ ان کی عظمت ہے نرالی، اصحاب محمد سے الفت بھی مثالی، صدیق ہے برحق یہ فرمان علی ہے، خود اپنی آپ دیکھ لو پہچان علی ہے، وغیرہ نہ آئے صدا کر چلے، میاں خوش رہو یہ دعا کر چلے، وما علیہ الا البلاغ۔